ماشاءاللہ جی کچن وی لپ لیا وا تے باہر ادھا ویہڑا وی لپ لیا تے ہن رہ گیا صرف ایدھر والا حصہ اوہ سامنے رہ گیا اوہ لپن والا۔ تے لپ کے نا گھر دیکھیو ماشاءاللہ کڈا سوہنا، میرا کچن جیہڑا سب نالوں زیادہ سج گیا۔ تے آہ کچن وی لپ لیا۔ صفائی جیہڑی نا، ایہہ بڑی اعلیٰ چیز اے۔ رنگ جی الحمدللہ انگیٹھیاں نوں میں کرنا شروع کر دتا۔ پہلے کلر ہیگا سی گلابی۔ تے تسی سب میرے بھین بھراواں نے نا سانوں کمنٹ کر کے دسنا کہ لپائی وغیرہ تے جیہڑے رنگ شنگ کیتے آ، اوہ تہانوں کداں دے لگے آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے ساڈی فیملی طرفوں جی ایڈوانس عید مبارک۔ تے عید اے صبح نوں ہیگی اے، تے اس کر کے اپنی صفائیاں جیہڑیاں نا مکمل جیہڑیاں رہندیاں تھوڑی بہت اوہ کردے آں۔ تے شیٹ بہت گندی ہوئی ہوئی سی۔ تے ایہنوں پانی نال صاف کیتا، فیر اس توں بعد دو واری کپڑا ماریا وا تے ہن جیہڑا نا ماشاءاللہ صاف ہو گئی اے شیٹ تے سوہنی لگن ڈئی، پہلے تے بہت مٹی چڑھی۔ ایہہ صاف کرن توں بعد نا فیر گھر دی جیہڑی نا لپائی وغیرہ سٹارٹ کردے آں، انشاءاللہ گھر ہور وی زیادہ عید تے چمکے گا۔ السلام علیکم میری یوٹیوب فیملی جی۔ کل میری دراصل طبیعت خراب ہو گئی تے فیر جی میں ایتھے چھوڑ دتا تے ایہہ ہن جی جیہڑا اے نا ایس دے رنگ رُنگ سیٹ کراں گے انگیٹھیاں دے۔ تے آہ دھنیا پودینہ رکھیا۔ ہاں جی۔ ایہہ چھاں تے سکائی دا، توں دھپے سکا رہی ایں، اللہ دی بندی اے۔ دھپے سکائی دا۔ دھپے سکائی دا؟ موسم وی آ۔ چلو۔ بولدا جی سوٹ لے کے آندا سی۔ ایہہ والا تسی دیکھیا سی، بڑا جیہڑا پیارا خوبصورت بنیا، لیکن ایہہ اک سائیڈ توں خراب ہیگا۔ تے ایہہ جی ہن جا کے بدل لینے آں، کیونکہ فیر رات نوں رش پے جانا۔ ہاں جی۔ رنگ بدلا لا۔ رنگ کی، سوٹ ہی سارا بدلا کے لیاؤنے آں نا امی۔ سوٹ میں کہیا بدلا لا۔ ہاں، رنگ ایہی رکھاں گے۔ ایہدے طرح لویں۔ ایہدے طرح ہی لواں گا۔ ماشاءاللہ جی کچن وی لپ لیا وا تے باہر ادھا ویہڑا وی لپ لیا تے ہن رہ گیا صرف ایدھر والا حصہ رہ گیا اوہ لپن والا۔ تے لپ کے نا گھر دیکھیو ماشاءاللہ کڈا سوہنا، میرا کچن جیہڑا سب نالوں زیادہ سج گیا۔ ہاں، تے سوٹ میں مقدس چینج کر لیا آ۔ تے جے میرے سوٹ کرنے تے ماشاءاللہ مقدس نے جی ایدھروں وی لپ لیا، دیکھو، تے آہ کچن وی لپ لیا۔ صفائی جیہڑی نا، ایہہ بڑی اعلیٰ چیز اے۔ دیکھو ہن کنا خوبصورت لگ رہیا۔ اوہ انگیٹھیاں رہ گئیاں، اوہناں نوں میں فیر دوائی کھا کے نا تے شروع کردا ہاں۔ ہتھوڑی دے نال نال کر کے لپائی کر دینا، سوہنا لگے گا فیر۔ الحمدللہ جی، لپائی تے سارے گھر دی ہو گئی اے تے صرف رہ گئے دروازے کول، تے اوہ تاں بعد چ کراں گے۔ تے گرمی بہت زیادہ ہو گئی اے نا، تے اس کر کے نا گھڑے جیہڑے ساڈے ہے نہیں گے، ٹٹے ہوئے سیگے، تے اس کر کے ہن جاواں گے گھڑے لے کے آواں گے پانی والے، تے اوہ سوار کے نا پانی بھر کے رکھاں گے تاکہ شام تائیں ٹھنڈا ہو جاوے تے ہر واری ایتھے پانی پیا کراں گے۔ الحمدللہ جی، گھڑیاں والے کول اسی پہنچ گئے آں۔ مطلب پسند کر کیہڑا گھڑا لینا۔ اوہ سامنے گھڑے پئے آ، اوہناں چ دیکھ لے، ایہنے زیادہ بڑا وی نہیں لینا، زیادہ چھوٹا وی نہیں لینا۔ ہاں، ایہہ وی گھڑے پئے آ، نارمل جیہا کوئی لینے دو گھڑے، دو لواں گے نا، دوواں چ پانی پا لیا۔ آہ والا، ایہہ تاں بڑا گھڑا اللہ دی بندی اے۔ تے ایہہ بڑا ہی ہیگا۔ آہ پنکی والی۔ اوہ نہیں، آہ گھڑا سوہنا، آہ والا۔ ہاں، ایہہ۔ آہ کنا پیارا اے۔ اوہنوں بلانے، اوہ آپ لوے گا، کدے اپنے کول ڈگ گئے نا، ڈگ گئے تے سارے ٹٹ جانے سارے۔ آئیں پیارے، اک منٹ، بچے، چھوٹے بھائی، آہ اپرلا گھڑا لایا جی جیہڑا، اوہ سامنے پیا گھڑا۔ ایہہ والا، ہاں، ایہدے نال دے دو گھڑے کڈھے دے۔ ایہہ چھوٹے کرنے؟ ہاں، دو چھوٹے کر دے جی، ایڈی۔ اس توں بڑا وی ہوندا؟ بڑے اوہ تے پئے آ۔ نہیں، ایسے ڈیزائن دے وچ ایہدی جیہڑی بناوٹ اے۔ پورے ڈیزائن اے۔ دیکھ لو نا، چھوٹا وا تے اوہ بڑے آ۔ چھوٹا لینا تے چھوٹا لینا، بڑے لینے تے بڑا لے لینے۔ نہیں، ٹھیک اے، چھوٹا چکنا سوکھا۔ ہاں، چکنا وی سوکھا، بھارا اے نا۔ الحمدللہ جی، گھر تے آ گیا۔ ہن گھڑیاں نوں نا دھو کے تے پانی بھر کے رکھاں گے۔ تے نالے نا میں جنت گل نوں ایتھے چھڈ گئی سی تے بھجدی گئی تے بھجدی آئی آں۔ تے امی نوں دے کول چھڈ کے گئی سی۔ میں کہیا، امی، اسی آن جان کرنی اے بس گھڑے لینے، کیونکہ فیر عمران جان گے کلے تے فیر گھڑے نہیں لے کے آ سکدے، ٹوٹے ہونے۔ ایہناں نوں نا پہلے دھو لا وچوں پانی پونی کڈھ کے تے فیر پانی دا بھر کے رکھ دے سائیڈ تے، ہیں، تاکہ ایہدے تے کوئی چٹا چٹا نہ پوے برتن دھون دا۔ ایدھر دیوار دے نال رکھ دیں، ہیں۔ فیر سیکنڈ ٹائم نا ایہنے پانی پا کے رکھ دیاں گے، رات ٹھنڈی ہو جائے گا۔ پانی پا کے رکھ دے، منجے تے نہیں رکھنے۔ پانی پائیں گی تاں جنا کو گھڑا فیر پانی ٹھنڈا چھیتی کردا وا۔ ٹھیک۔ کورا گھڑا اے نا۔ لے، چرخہ وی دھون والا پیا اپنا مقدس۔ آہ جی دو پیالے وی اسی لئے۔ دو ہیگے ڈھکن گھڑیاں دے، یعنی کہ ایہنوں چھونیاں کہندے آ۔ تے جیہڑے پیالے نا، اوہ اسی جی بڑے اس واری نا چینج لئے نیں، اوہ تہاڈے نال شیئر کردے آں۔ ایہہ چھونی ایہناں دی، ڈھکن دو ہو گئے۔ تے آہ پیالہ جی اسی ایس قسم دے دو لین، ایہدے چ چائے پی لو، پانی پی لو، دھوتے وی سک جاندے آ۔ تے ایہدے سوراخ اگر دوجا لوے نا، اوہدے وچ چیر ہوندے آ، میل مول پھس جاندی اے، صابن سوبن۔ ایہہ لے۔ تھوڑا تھوڑا بھر دے۔ بھرنا ہیگا نواں گھڑا۔ واہ جی واہ، مقدس نے تاں سارے گملے نا کچن دے وچ ہی رکھ دتے آ، باہرلی سائیڈ تے۔ مقدس، سارے گملے ایتھے نہ نا رکھ۔ کمرے اگے کو لے جا کوئی، یعنی کہ نا، چلو ایہہ صحیح تے نہیں، لیکن جگہ بنانے آں کتھے کتھے رکھنے آں۔ اجے تھوڑی جیہی سیٹنگ کر لئیے نا، آہ چارپائی ایتھے وچھا دینی اے، سٹینڈ، ٹیبل چک لینا۔ آہ کڑونجی پئی اے، ایس دھوتی پئی اے، ایہنوں ایتھے رکھ کے جی ایہدے تے گھڑے اسی رکھ دینے۔ ایتھے اتے کر کے اسی لکڑی دی انگیٹھی لا دینی اے۔ فیر گملیاں دا کوئی بنے گا حساب کتاب کہ کتھے رکھنے۔ ہن میں ایہہ رنگ کر لواں ایہناں انگیٹھیاں نوں، کیونکہ ایہہ وی بڑی ضروری اے۔ ایہہ رنگ جیہڑا اے نا، وچ سارے گھر دے وچ ایہی بھیڑ لگ رہیا اے نا، ایہہ نہیں اچھیاں لگ رہیاں۔ آہ تھلے پیراں دے وچ وی، آہ ایتھے وی آپاں لانا پوچا پوچا تھڑیاں۔ ایہہ تھڑی ٹٹی پئی اے، ایہدا وی کوئی حساب کتاب لانا سی یار۔ بس طبیعت صحیح نہ ہون دی وجہ توں۔ ہاں؟ بس آہ اگر کر تے فیر کر لا، فیر وی گندا ہو جائے۔ ایہہ پھل دھو رہی ایں؟ نہیں، میں کہندی جیہڑا پوچا لگا نا، ایہی پوچا اگر ایہنوں چلھے نوں لگ جاوے، اتے تھوڑا جیہا کوئی ہور رنگ جا انگیٹھی نوں کرنا، اوہی چلھے نوں۔ تے چلھے دا وی اک خوبصورتی رک جائے گا۔ ہاں، چلھے نوں وی کر دینا، پوچا پیا وا۔ چلھے نوں کر دیواں گے، لیکن گوہا لگا پیا تے بڑا احتیاط نال کرنا پینا کہ خراب نہ ہووے۔ کہ نا نچوڑ نچوڑ کے تے فیر لگ جائے گا۔ جے بھرا نوں چوندا چوندا وچ کیتا تے فیر سارے خراب ہو جانے۔ نہیں، احتیاط نال کردے آں، کرنا چاہیدا ویسے، خوبصورت لگے گا وی۔ گوہا جی سارا ساڈا ادھروں سک گیا، صرف اوہ اگلی سائیڈ دروازے والی گلی اے۔ آہ گملے میں سارے دھوتے، پانی پا کے رکھے آ۔ میں کہیا تن تن دھوتے آ؟ ہاں، تن تن کلر دے وچ نا۔ تدے ہی میں کہہ رہیا سوہنے لگ رہے آ، صاف ستھرے لگ رہے آ۔ پانی وی پا دتا۔ گڈ ہو گیا۔ توں جیندی لکھ دی، مری 1.25 لکھ دی ایں۔ ٹینشن نہیں لینی، ریٹ ودھا دتا۔ ایہہ توں کل سارے میں پٹ دتے سی۔ ایہدا پوچا۔ ایہہ ایتھے لانے وی نہیں ہیگے، ایتھے نہ لا۔ ایہناں دی جگہ میرے ذہن چ ہیگی کتھے لانا۔ انگیٹھی۔ نہیں، انگیٹھی تے وی نہیں۔ بہرحال کوئی سوچدے آں ایہناں دا حساب کتاب۔ رنگ جی الحمدللہ انگیٹھیاں نوں میں کرنا شروع کر دتا۔ پہلے کلر ہیگا سی گلابی، پنک لگیا ہویا۔ ہن جیہڑا اے نا میں اتے لال کلر کر رہیا، یعنی کہ فل لال نہیں اے، براؤنش اے۔ تے ایہہ جیہڑا نا اچھا لگے گا۔ پہلا کلر جیہڑا نا مینوں خود نوں تھوڑا جیہا اچھا نہیں سی لگیا، سکول ٹائپ کلر، تسی دیکھیا ہونا۔ ادھروں میں کر لئی انگیٹھی، فرنٹ رہ گیا صرف، تے ایہہ اینی کو کر لئی اے۔ ہن تسی دسو کہ کداں دا لگ رہیا، کیونکہ اجے کلر پینڈنگ پئے نیں۔ ماشاءاللہ جی، انگیٹھیاں نوں سارا نا پوچا وی لگا لیا تے ماشاءاللہ کلر شلر وی کیتا تے ایڈا سوہنا خوبصورت ہو گیا نا۔ تہاڈے نال شیئر کردے، تسی دسنا کمنٹ کر کے کہ کداں دا لگ رہیا۔ تے فی الحال جیہڑے نا ساڈے تھوڑے بہت کھلارے ایہہ وی پئے ہوئے آ تے پھل وغیرہ وی رکھن والے آ۔ تے سب توں پہلے تہاڈے نال شیئر کردے آں اپنی انگیٹھی۔ ماشاءاللہ جی، ایہہ دیکھو جی، انگیٹھی کڈی خوبصورت لگ رہی۔ تھوڑی جیہی چینج کر دتی، ایداں the colour نا پہلی واری کیتا۔ دسنا اجے تسی، اوہ تھلے وائٹ جیہے نشان ہیگے، اوہ ختم کرنے ہیگے۔ باقی انگیٹھی تسی دسنی اے جی، پوچا جیہڑا باقی لایا۔ ایہہ انشاءاللہ تعالیٰ جیہڑا کلر اے نا، ایہدے چ میں اک لوشن جیہا ہوندا، اوہ پایا وا، پتہ نہیں کی اوہدا ناں تاں مینوں یاد نہیں ہیگا۔ گوند جیہی ہیگی۔ تے کہندے کہ جی ایہہ کل مٹی دے وچ پاؤ گے نا تے پکا ہو جائے گا۔ باقی میں مٹی دے وچ کلر کلر پا کے لے کے بازاروں تے فیر اوہ پائے سی۔ اگر کسے بھین بھرا نے کرنا ہووے تے میں کہیا اوہناں نوں دس دئیے نا۔ ہاں۔ کوئی ہور وی اپنے گھر نوں اگے اس طرح۔ ہاں، تاکہ ایداں کرن نا تے وی مٹی۔ ہاں، بارش دے وچ امید اے انشاءاللہ تعالیٰ کہ کلر شلر نہیں اترن گے۔ تندور، چرخہ، تقریباً ایہہ سارا۔ تن چار بارشاں تے سہہ جائے گا۔ تن چار بارشاں نہیں، کافی بارشاں انشاءاللہ سہہ جائے گا۔ پنج چھ بارشاں جیہڑا اے نا، ایہہ آسانی نال گزر جائے گا۔ تے ہن جی آہ پھل شل دھو کے ایہہ لا لئیے۔ ہیں؟ کم بتھیرے کرن والا اے، جے رات ہو جانی، امی نے چوڑیاں وی بازار جا کے چڑھانیاں۔ انشاءاللہ تعالیٰ نیکسٹ ولاگ دے وچ، چاند رات والے ولاگ وچ شیئر کراں گے کتھوں چوڑیاں چڑھانیاں، کداں بازار وچ، قصبے، پنڈاں دے حساب جیہڑے ہیگے، حقہ بازار جانا نا، اوتھے چوڑیاں نال، حقے بازار دے نال چوڑیاں چوڑیاں ہیگیاں شہر۔ وڑدے آں جی، گھر دی کچھ اس طرح لک ہیگی، کنا پیارا لگ رہیا اے۔ اجے آہ بوریاں شوریاں پئیاں، ساریاں چیزاں کنجن والیاں پئیاں، انشاءاللہ تعالیٰ ایہہ وی کلوز کراں گے۔ تے جنت گل دی جیہڑی اے نا ماں، اوہدی نوزی صاف کر رہی اے، تدے رو رہی اے۔ جی امی جان، ہاں جی۔ بڑا اچھا اے۔ کداں لگ رہیا اے؟ بڑا۔ پہلا جیہڑا رنگ آپاں کیتا سی گلابی جیہا، اوہ صحیح سی یا آہ سوہنا لگ رہیا؟ اوہ وی سوہنا رنگ آ۔ ہاں، اوہ وی سوہنا سی تے ایہہ وی سوہنا وا، لیکن اوہ سکول دا کلر سی نا۔ ایہہ جیہڑی ساڈے چ کلر بچیا پیا اک، ایہہ براؤن جیہا کلر، اینوں ہن کس پاسے لانا ہیگا، ان شاء اللہ تعالیٰ ایندے وی سوچنے آں کہ کدھر لانا۔ کیوں مقدس؟ ٹھیک۔ آہ کلر جیہڑا اے نا، اینا بچیا پیا، ایہہ ہن ضائع تاں کرنا نہیں آپاں۔ نہیں، کرمچی ٹائپ ہی ہیگا۔ ایویں پیا رہن دو، کی اے؟ نہیں امی، پیا تاں رہوے گا لیکن خراب ہو جائے گا پیا پیا، جم جائے گا۔ ایندے وچ اوہ گوند جیہی پائی ہوئی اے۔ بہرحال ایندا سوچنے آں کتھے لانا وا۔ گڈ ہو گیا۔ ایہہ مٹی کتھوں آ گئی امی؟ آہ پٹی پئی۔ ہاں، ایہہ مینوں لگدا وچوں تندوری تے کوئی چیز نہ کڈھی تے اوہ وچوں مٹی نکل آئی اے۔ صاف کر دے، انج کرو نا، انج چنگی طرح پھیر دیو نا۔ کھلو تاں سہی کملے۔ کملا آ، اچھا، کھلو تاں سہی کملیا۔ اور تسی سب میرے بھین بھراواں نے نا سانوں کمنٹ کر کے دسنا کہ لپائی وغیرہ تے جیہڑے رنگ شنگ کیتے آ، اوہ تہانوں کداں دے لگے آ۔ تے ہجے مزید ہور خوبصورتی جیہڑی کرنی اے نا، اوہ ہجے رہندی اے، تے ان شاء اللہ نیکسٹ ولاگ دے وچ آئے گی۔ تے ہجے جو وی کراں گے، ان شاء اللہ تہاڈے شیئر کراں گے۔ تے اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی آں میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔